آہندا، یار توں میرے کول کدے آیا ای نہیں۔ آیا، اوہناں اپنا چنگی اوہدی سیوا کیتی۔ انج۔ ہائے۔ آہندا، آیو ٹھنڈ پائی آ، دن دے سجنا توں راتیں کدھر او؟ اوہ دوسری وی تسیں سناندے ہو فیر گل۔ اوہ جٹ دے دو مجھاں سوئیاں ہن تے بس نا روز پھینٹی لایا اپنی بڈھی نوں۔ اچھا۔ اوہنے کہنا گھیو تے ماسا وی نہیں، اکھ چ پان نوں نہیں لبھدا۔ تے اوہ تاں میں اودوں دا ڈنڈا جھلنی آں پئی۔ مینوں اوہنے پیڑے نے بچایا، نہیں تے میں ایہنوں ریڑھ دینا سی۔ جی السلام علیکم چاچا جی، کی حال نیں؟ وعلیکم السلام جی۔ ٹھیک ہو؟ اج دی بیٹھک وچ اسیں موجود ہاں جی اپنے چاچو ہوراں دے نال، تے اج بڑے مزے دیاں چاچو ہوری جیہڑا نا کوئی دو چھوٹے چھوٹے ٹوٹکے سنان لگے نیں تہانوں۔ جی بسم اللہ جی۔ ہاں جی، سنو جی، دو یار سن۔ آہندا، یار توں میرے کول کدے آیا ای نہیں۔ ہاں۔ آہندا، یار ٹائم نہیں لگدا۔ کدے لگا نا اوہدا ٹائم تے فیر اوہ اک دن آیا تے اوہنوں یار نوں بڑا چاء چڑھیا۔ اوہنوں بہان نوں تھاں نہ لبھے کدھرے۔ اچھا۔ یار جو سی۔ آیا، اوہناں اپنا چنگی اوہدی سیوا کیتی۔ تے شامیں اوہناں نے روٹی شوٹی دتی تے فیر ددھ تھوڑا ہوندا تے چھوٹا جیہا گلاس لسی ددھ دا دتا، سٹیل دا۔ اوہنے پیتا، فیر گلاں باتاں کردے رہے، فیر سوں گئے۔ فیر دن چڑھیا، فیر اوہ لسی ہی عام چاٹی بھر گئی رڑکی۔ فیر اوہناں پرونٹھے شرونٹھے پکائے، نال آنڈے شانڈے دتے تے پتل دا گلاس جیہڑا اک جیڈا لما سی نا، اوہ چھاتی تے چا لایا۔ اچھا۔ اوہ جدوں پی کے نا تے اوہنے اپنی چھاتی نال چا لایا انج۔ ہائے۔ آہندا، آیو ٹھنڈ پائی آ، دن دے سجنا توں راتیں کدھر او؟ واہ۔ میں تینوں ڈھونڈدا رہیا۔ اوہ گھر والے نا جیہڑا کوئی لازم ہوئے بھئی، آکھاں گا، یار تسیں ایڈے لازم نہ ہو۔ میں تے اک گلاس نال گل کیتی ہوئی، راتیں نہیں مینوں کوئی نظریں پیا۔ راتیں ددھ تھوڑا دتا؟ ہاں، راتیں اوہ نکا جیہا گلاس سی نا، اوہناں تھوڑا دتا۔ صحیح۔ تے سویرے توں اوہنے جدوں بھر کے گلاس، اوہناں اک جیڈا لما سی پتل دا، تے آہندا، ٹھنڈ پا چھڈی آ، دن دے سجنا کدے راتیں وی ملدا نہ سی، تے فیر ہور گل سی۔ واہ جی واہ۔ اوہ بڑے فیر پریشان ہوئے، یار اسیں راتیں وی دیندے۔ آہندا، یار میں تہاڈے نال نہیں کوئی گل کیتی، تساں میری بڑی سیوا کیتی، میں تے گلاس نال گل کیتی۔ اوہ دوسری وی تسیں سناندے ہو فیر گل۔ ہاں، اوہ جٹ دے دو مجھاں سوئیاں ہن۔ اچھا۔ اودوں ہلاں دیاں واہیاں ہوندیاں سن۔ اوہ قدرتی بس نا روز پھینٹی لایا اپنی بڈھی نوں۔ 2 دن، 4 دن ہو گئے۔ اک دن اوہ آہندا بھئی کوئی گھیو نہیں گھر، ڈھگے نوں دینا، بھئی کن چ پیڑ۔ اچھا۔ اوہنے کہنا گھیو تے ماسا وی نہیں، اکھ چ پان نوں نہیں لبھدا۔ ایہہ اوہ کتھے جاندا؟ ایہہ سویرے جدوں میں رڑکنی آں نا، ہاں۔ اوہ پیڑا جیہڑا نکلدا نا، میں تیرے آؤن توں پہلاں اپنا اوہنوں سانبھ لینی آں۔ تے اوہ تاں میں اودوں دا ڈنڈا جھلنی آں پئی۔ اوہنے کہیا، ایہہ کم چنگا۔ اوہنے کہیا، توں مار نہ چھڈ دے تے گھیو دوجے دن لے لئیں۔ واہ۔ مینوں اوہنے پیڑے نے بچایا، نہیں تے میں ایہنوں ریڑھ دینا سی۔ اوہنے کہیا، ٹھیک ہے بھائی، میں نہیں تینوں ماردا اج توں بعد۔